حضرت عامر بن اقوا نو لوگوں نے کیا کہ یار کوئی نعت تے سناؤ. سنو ذرا انہاں نعت کی پڑھی. حضور اپنی سواری اتنے جلوہ گر سن. حضور آرام فرما رہے سن. تساں بسترے بہ کے تے گرم بسترے بہ کے بھی دین دا کم نہ کر دے. شاہ جی میں اے حدیث پڑھ کے رو پینا کہ رسول اللہ سواری اتنے سو گئے اور حضور دین دی خاطر سفر فرما رہے. اسی آج بسترے بہ کے ہزاراں کھانے کھا کے حضور دو تے پیٹ تے پتھر بن کے بھی حضور تلوار لے کے کھڑے ہو جان تے تو ہزاراں کھانے کھا کے آج دین دے بارے بک بک کرنا بجائے اس دے کہ تو دین دا کم کرے. تینوں کس نے حق دیتا ہے تو دین دے بارے؟ حضور جیڑا لبیک دے بارے گل کرنا اس کو پوچھو تو 12,000 شہر کھانے تو گل کرنا لبیک دے بارے. تو جیلہ جھلیاں تو پرچے جھلیں تو دہشت گردی دے پرچے جھلیں بغاوت دے پرچے جھلیں تو 4,737 سال دی سزا سنی اپنا منہ ادھر لے جا. میرے نال وہ بندہ گل کرے جی اتنی قربانی دیتی ہوئے پہلے.